دنیا نو پتہ چلیا ہے خواتین تے تربیت کروا لیا ہون نہ ماواں دے نام مردے نے نہ پتراں دے نام مردے بس اتنی ساری گزارش ہے کہ ملتی ماں تے بہنوں تے بیٹیاں نو اپنے بچیاں دی تربیت کرنی چاہیے انہاں رستیاں تے تربیت کرنی چاہیے کہ میرا بچہ جینا بھی حضور واسطے ہے تو بننا بھی حضور واسطے مولانا عباس حکیم صاحب ایویں نہیں دن بھی رات بھی تحریک واسطے چلتے رہے ماں کدی پیروں کی زنجیر نہیں بڑی ماں کدی رستے کی رکاوٹ نہیں بڑی ماں نے دعاواں دتیاں نے میرا پتر جتھے جاوے رب نے کامیابی عطا فرمائے گل یہی ہے کہ جے سامنے تے گل نہیں کداں تے گل نہیں گل جناب آتا ہے دل دی ہوندی ہے اسی دیکھیا ہے کہ ہاتھ کڑیاں پاؤن تو لے کے تے جیل وچ مارا کھاون تک مولانا عباس حکیم رسول اللہ کے نام تو اگر کٹیا گیا ہے تو اس ماں کی دعاواں تے تربیت کی برکت ہے اللہ ماجی درجات بلند فرمائے انہوں نے کروٹ کرو جنت نصیب فرمائے سیدہ پاکی کنیزہ نے انہوں نے جنت نصیب فرمائے میری توڑی دعا اور دے حق قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین